میں جنگ تے بھیجنا. محمد تیار ہو کے ماں دے خیمے آ گیا. میری سین این پردے داراں نو ڈٹھا تے پھر ہکڑ لیتی ہے اما فضا ہائے بلند کرے بھئی پہلا وین یقیناً پردے میری ماما بہنن میں گل انہاں دے حصے دی کر لگیا تو ان سمجھ آوے تا ہے کرے. اما فضا جی تھی علی دی بی بی آدھی ہے وانجے کے خیمے آکھ جس جس زینب دا اجڑ نہ ویکھنا ہے آج علیہ دے خیمے آوے اور پنڈ مکوچ پورے علاقے دا مجمع فضا چادر چاہیے ہر خیمے چوائن کے پہ آدھی ہے ہولی دیا نواں تے دھیاں جل دیا زینب اجڑ دی پئی ہے علی دیا نواں تے دھیاں علیہ دے خیمے وچ آئیاں نو ہن میری سینا دیے حسین سارے آئے میرا غازی نہیں آیا. خیمے دے بوئے تو آواز آئی ہے علیہ کیویں آواں تو وڈی پردہ دار. مرحبا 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 کری ہائے